بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھرا نے کمنٹ کیتا ہے، ہم راجپوت مغل گھمن ورک نسل کے لوگ ہیں، یہاں ٹوائلٹ صاف کر سکتے ہیں مگر بیک ہوم کوئی سکل سیکھ کر آگے بڑھنے کا نہیں سوچتے۔ سکل اسیں سکھائی نہیں جا رہی پاکستان چ۔ پاکستان دے وچ جنے چنگے سکول نیں، اوہ سکولاں دا گرامر سکول نیں، اوہ انگلش سکھا رہے نیں۔ کوئی ہے پاکستان دے وچ جیہڑا اپنے بچیاں نوں ہنرمند سکولاں چ داخل کرا رہیا؟ ایہناں دے سکول ہے ہی نہیں۔ تھوڑے بہت سرکار دے ادارے نیں، گھٹیا ترین، اوہ وی انگلش چ سکھا رہے نیں۔ تسیں جرمنی جاندے ہو نا، تسیں چٹے ان پڑھ ہوندے ہو، اوہ اوس بلڈنگ کراندے نیں۔ اوس بلڈنگ نہیں ہویا، اوہ بندہ بنان دے ہنر نیں۔ اوس بلڈنگ اوہ جرمن زبان دا لفظ ہے، پر بنیادی طور تے اوہ بندے نوں بندہ بناندے نیں۔ اوہ آہندے نیں، آؤ 3 سال دا جرمن زبان چ ڈپلوما کرو، 3 سال چ جے تسیں ہنرمند بن جاؤ گے، آؤ جرمن معاشرے نوں مزید اتے لے کے جاؤ۔ تسیں جیہڑی وی نسل دے ہو، پیارے پاکستان دے وچ تسیں جیہڑی وی نسل دے ہو، تہانوں کوئی ہنر نہیں سکھایا جانا۔ ایہہ گل جنی دیر نہیں سمجھو گے، نہیں ترقی کرو گے۔ پاکستان دے وچ اج پنجابی، پشتو، سندھی، بلوچی دے وچ 3-3 سال دے اوس بلڈنگ کرانے شروع کر دیو نا، اوہ ڈپلومے کرانے شروع کر دیو، جیہڑا جرمنی کرا رہیا ہے، جیہڑا جاپان کرا رہیا ہے اپنی زبان چ، تے 10 سالاں چ پاکستان جرمنی اور جاپان دوواں توں اگے لنگھ جائے گا انشاءاللہ۔ تے جے تسیں انگلش مسلط رکھی تے انج ہی اسیں دنیا چ باتھ روم صاف کردے رہواں گے، کیئر ہوم چ لگے رہواں گے تے فیر طعنے وی سناں گے۔